الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستعينه ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا ومأوانا وملجانا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمام حضرات بآواز بلند درود پاک پڑھیے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ بلند آواز نال سارے پڑھو، الصلاة السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملہ را رہنما۔ گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم، کر کرم کروا کرم، دونوں جہاں میں رکھ بزم۔ گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم، کر کرم کروا کرم، دونوں جہاں میں رکھ شرم۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملہ را رہنما۔ الٰہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں۔ دامن مصطفیٰ سے جو لپٹا وہ یگانہ ہو گیا، جس کے حضور ہو گئے اس کا زمانہ ہو گیا۔ غم عاشقی سے پہلے مجھے کون جانتا تھا، آقا تیری یاد نے بنا دی میری زندگی افسانہ۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ نہایت ہی واجب الاحترام معزز دوستو، بزرگو، آقائے دو جہاں صلی اللہ علیہ وسلم دے پیارے غلامو، سب توں پہلاں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر ایہہ دعا ہے کہ خالق کائنات ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرمائے اور آئندہ زندگی گناہاں توں بچنے دی توفیق عطا فرمائے اور بے نمازیاں نوں اللہ پنج وقت دا نمازی بنائے۔ حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ فرما کے جتنے بیمار نیں اللہ سب نوں شفا عطا فرما۔ اور اللہ ساڈے ساریاں دیاں نیک دلی تمنا پوریاں فرمائے، جائز حاجتاں پوریاں فرمائے۔ جامع مسجد تاجدار مدینہ غوثیہ ٹاؤن ست چک دے اندر آن والے ہر دور توں نزدیک توں نمازی حضرات اور جمعے دے اندر تشریف لیان والے جتنے احباب نیں، اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال، حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی نگاہ کرم دے نال اور اللہ دے اولیاء دے فیضان دے نال اج جس ہستی والا شان دا اسی ذکر خیر کرنا ہے، اوہ کوئی معمولی ہستی نہیں۔ اللہ تعالیٰ نے اس ہستی پاک دا شمار انہاں خوش نصیباں دے اندر کیتا ہے جنہاں تے ذات خدا وی راضی ہے، محمد مصطفیٰ وی راضی ہے۔ آپ دا نام نامی، اسم گرامی امام العارفین حجت الکاملین سیدنا مخدوم علی ہجویری داتا گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ، اور آپ دا اصل نام علی بن عثمان بن علی ہے۔ بولو نا۔ علی بن عثمان بن علی، سمجھ نہیں آئی تہانوں؟ آپ دے والد گرامی دا نام عثمان ہے اور آپ دے دادا پاک دا نام علی ہے۔ ہولی بولو سبحان اللہ۔ نہیں سمجھ آئی تہانوں؟ میں سمجھا دینا۔ یعنی کہ آپ دا نام بھی علی ہے، آپ دے والد دا نام عثمان ہے، آپ دے دادے دا نام پھر علی ہے۔ علی نام ہی ایسا ہے کہ جیہڑا فرق دس دیندا اے ایمان دا تے کفر دا۔ علی نام ہی ایسا اے جیہڑا ڈفرنٹ نکال کے رکھ دیندا اے منافق دا تے مصطفیٰ دے عاشق دا۔ دیکھو کنا میرے حضور داتا گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ، آپ حسنی سید نیں، یعنی کہ آپ دے والد گرامی دا نسب نامہ سلسلہ پاک امام حسن نال ملدا اے اور آپ دی والدہ دا امام حسین نال ملدا اے۔ یعنی کہ یارو، داتا صاحب اوہ سید زادہ اے، کلا حسنی نہیں، نال حسینی وی اے۔ اچی نہیں آکھی سبحان اللہ؟ کتنیاں آپ نوں نسبتاں نیں، اج میں آپ دیاں چند آپ حضرات دے سامنے پیش کراں گا۔ پہلے تے ایہہ سن لو کہ داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے پورے جگ نوں محمد عربی دا غلام کیویں بنا چھڈیا۔ حالانکہ آپ دی اولاد نہیں، آپ دی اولاد نہیں سی، لیکن سنو، اج اسی وی اگر روحانی طور تے اولاد ہاں تے داتا صاحب دی۔ یار تسی ہولی پئے بولدے، میں تے ابتدا اندر مزہ نہیں آ رہیا۔ اج کوئی مولوی اپنے مکاتب فکر دے وڈے مولوی دا تذکرہ کرے نا، کہندا میں اپنے فلاں مولوی دا روحانی فرزند ہاں۔ اللہ کرے تہانوں سمجھ آ جائے تے بیڑا پار ہو جائے ساریاں دا۔ پیر صاحب لگدا اج نا صبح صبح لسی بہتی پی لئی۔ بولو خدا دا ناں، اچی بولو نا ذرا۔ مولوی اپنے مکاتب فکر دی وکالت ترجمانی کردے ہاں کہندا اے، میں اپنے فلاں علامہ دا روحانی فرزند ہاں۔ اوئے مولوی دا فرزند ہونا ایہہ اقرار کر رہیا اے کہ اسی اس داتا صاحب دی روحانی اولاد ہاں جیہڑا حسنی وی سید اے، حسینی وی سید اے۔ کیونکہ جیہڑا ایہہ اپنے مولوی دی وکالت کردے ہویاں اوہدے روحانی فرزند ہون دا اظہار کر رہیا اے، پتہ نہیں اوہدے نسب نامے چ کی کی آؤنا اے، لیکن میرا داتا صاحب اوہ اے جیہڑا خاندان نبوت دا چشم چراغ اے۔ ہاں، میری مرضی نال بولے ہو تسی، میرا دل خوش ہو گیا اے۔ میرے داتا صاحب دے نسب نامے چ خدا دے محمد مصطفیٰ دے نور توں علاوہ ہور ہے ہی کچھ نہیں۔ رب نے نور کیسا عطا فرمایا، اگے ذرا میں سناواں گا، سنو پہلے۔ قرآن کریم دی آیہ مبارکہ جیہڑی میں تلاوت کیتی اے، 13واں پارہ اے، سورت دا نام رعد اے اور 28 نمبر آیت اے۔ ترجمہ جا کے پڑھیا جے۔ اللہ نے فرمایا، الذین، بے شک اوہ لوگ، آمنوا، جیہڑے ایمان لے آئے، وتطمئن، اور انہاں نوں اطمینان پہنچیا کس جگہ تے؟ قلوبہم، ایہہ عربی دل تے بولیا جاندا اے، بذکر اللہ، انہاں دا اطمینان، سکون، روحانیت، جنہوں اسی کہنے آں کہ بندہ جنہوں ویکھے تے اوہنوں سکون مل جائے، جنہوں ویکھن چ سکون اے، اوہ آپ کنا سکون والا ہوئے گا۔ فرمایا، بذکر اللہ، لوگو سن لو، اطمینان قلب میرے ذکر دے اندر اے۔ سکون واسطے ساری دنیا دے پاپڑ بندہ بیلدا۔ کئی بندے سکون واسطے نشہ آور میڈیسن یوز کردے نیں، انہاں دا سکون کنا ہوئے گا؟ ڈاکٹر کسے نوں پچھ لیا جے، ودھ توں ودھ گھنٹہ، 2 گھنٹے، چلو 4 گھنٹے دا وی لا لو، 4 گھنٹے بعد دوائی ختم، نشہ ختم، اثر ختم ہو جاندا اے۔ بعض بندے اپنے سکون واسطے اپنی کوٹھی چنگی اچی بنا لیندے نیں، گاڑی اچھی لے لیندے نیں، خوبصورت اپنی زندگی بنان واسطے جناب اپنے موبائل فون تے فلم دی سٹوری دیکھ لیندے نیں کہ میں دھیانے لگ جاں، سکون مل جائے۔ لیکن سٹوری دا وی تعلق زیادہ توں زیادہ 1 گھنٹے نال اے، چلو 2 گھنٹے نال ہو جائے، چلو 3 گھنٹیاں نال ہو جائے، فیر سٹوری مک جانی، فیر سکون مک گیا۔ یار، انج دی چیز ہونی چاہیدی اے جیہدا سکون تا حیات رہوے۔ نہیں توجہ ہے نا تہاڈی؟ ایسا سکون ہونا چاہیدا اے نا جیہڑا ختم نہ ہووے، جیہڑا سکون ختم نہ ہووے، دنیا تے وی بندہ رہوے۔ پیر صاحب توجہ کرنا ذرا، لو لگے گی سدھی پاک پتن شریف۔ ایسا سکون ہونا چاہیدا اے جیہڑا زندہ رہوے فیر وی سکون ہووے، قبر وچ وی چلا جائے تے سکون ہی نال رہوے۔ انج دا سکون لینا چاہیدا نا بندے نوں۔ 3 گھنٹیاں دا سکون لینا یا ساری زندگی والا لینا؟ آؤ ذرا ساری زندگی دا سکون کی اے؟ رب دے قرآن نوں پچھ لئیے، محمد عربی دے فرمان نوں پچھ لئیے۔ آؤ ذرا میں خالق کائنات دا قرآن پڑھاں، میں دساں سکون تا حیات والا۔ خالق کائنات نے فرمایا، الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ، ألا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماندا اے، اے ایمان والیو، اگر تا حیات سکون چاہندے ہو، قیامت تک دا آرام چاہندے ہو، اپنی زندگی دکھیاں، پریشانیاں، ٹینشناں توں مکانا چاہندے ہو، اے دنیا دے رولیاں توں، ولاویاں توں بچنا چاہندے ہو، بذکر اللہ، میرا ذکر کریا کرو، میرا ناں لیا کرو۔ اللہ نے فرمایا، ألا، ایہدا معنی اے خبردار، تنبیہ رب نے فرما دتی، بذکر اللہ، میرا ذکر ہی اے، تطمئن القلوب، او جیہڑا دل وچ وی سکون پاندا اے، جسم روح وچ وی سکون پا دیندا۔ اسی بڑیاں بڑیاں شیواں نال اپنی لو لا کے نا، دنیاوی چیزاں نال، بل پیسہ ہے نا، روپیہ، بندہ کہندا اے پیسے دا حسن بڑا۔ میں کہیا بدبختا، تینوں پتہ ہی نہیں، جو رب دے قرآن دا حسن ہے، محمد مصطفیٰ دے عشق دا ہے، رب نے کسے شے چ رکھیا نہیں۔ آؤ ذرا سندے جاؤ، اللہ نے ایسے بندیاں دے تذکرے بیان فرمائے، انہاں بندیاں دے اندر ہی میرے حضور داتا گنج بخش علی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ دا نام ہے۔ سنو، افغانستان دے مشہور شہر غزنوی دے اندر، محلہ اجمیر دے اندر آپ دی ولادت باسعادت ہوئی ہے۔ 400 ہجری دے اندر آپ دنیا تے تشریف لے آئے نیں۔ جدوں آپ دنیا تے تشریف لے آئے، ماں حسینی ہے، باپ حسنی ہے۔ تربیت کیسی ہونی ہے، کسے ہور نوں نہ پچھیے، آپ دی اماں جان نوں پچھ لئیے۔ داتا صاحب دی ماں کہندی اے، میں حیران ہاں، میرے پتر نوں بچپن چ ہی کھیڈن دا شوق نہیں سی، قرآن دی تلاوت دا شوق۔ کھیڈن دا؟ بولو، ساڈے بال تے کھیڈدے نیں نا، اسی کھلونے لیا کے دینے آں نا۔ تقاضا ہے نا بیٹے دی محبت دا۔ لیکن ماں کہندی، میں اپنے پتر نوں جدوں وی ویکھیا ہے، قرآن پڑھدے نوں ویکھیا ہے۔ میں شروع توں لے کے اج دے جمعے تک دسیا ہے، جیہڑا اصل سید زادہ ہے، او قرآن توں جدا؟ سمجھدار بندے بولو، جنہاں توجہ ہے او وی بولو، سجے کھبے سامنے والے اچی بولو، اصل سید زادہ قرآن دے نال ہویا کردا ہے۔ سید زادہ ہووے تے قرآن توں دور ہووے، بندی نہیں۔ ذرا توجہ کرنا، آپ دی اماں جان فرماندیاں نیں، بچپن دے اندر میرے بیٹے نوں کھیلن دا شوق نہیں سی۔ میں جدوں ویکھیا آپ قرآن دیاں تلاوتاں ہر ویلے کردے رہندے نیں، میں حیران ہو گئی۔ زمانہ اے بچپن کھیلن دا اے، لیکن جدوں آپ جوانی چ ہوئے، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے ساری دنیا نوں روشن تے کیتا ہی کیتا ہے۔ سنو، جدوں آپ جوان ہو گئے، اللہ دے قرآن نال تے محمد عربی دے فرمان نال اینا پیار ہو گیا۔ اے جیہڑے اج کل ٹرے پھردے نیں ڈبے پیر، انہاں دا داتا صاحب نال کوئی تعلق نہیں۔ اللہ دی عزت دی قسم ہے، جیہڑا تہجد گزار ہے، اوہی تے میرے داتا صاحب دا فرمانبردار ہے۔ اج بڑے بڑے رنگ لوکاں نے زمانے نوں تے وکھا دتے۔ او دنیا نوں دھوکا دینا آسان ہوندا ہے، رب رسول نوں دھوکا دیں گا؟ رب رسول نوں توں بڑے رنگ چ آئیں گا، لیکن انہاں نوں دھوکا نہیں دے سکدا۔ سنیے ذرا، حضور داتا گنج بخش اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا نام نامی، اسم گرامی بڑا اچا ہے، شان والا ہے، مقام والا ہے۔ لیکن جدوں آپ جوان ہو گئے، علم فن آپ نوں سارے آ گئے، ہر قسم دے علوم آپ تے ظاہر ہو گئے۔ اک دن آپ بیٹھے ہوئے نیں، آکھن لگی، دل چ خیال آیا، اے علی بن عثمان، چل اپنا ہادی ڈھونڈ۔ توجہ نہیں کی؟ جنہاں نوں مرشد مل جان نا، لفظ مرشد نہیں ہوندا، مرشد ہوندا اے۔ جنہاں نوں اچھے مرشد لبھدے نیں نا، میں انہاں نوں دیکھیا، بے نمازی ہوندے نیں، مرشد دی بارگاہ جاندے نیں، نمازی بن جاندے نیں۔ سر تے ٹوپی دستار آ جاندی اے، چہرے تے حضور دی سنت پھبا لیندے نیں۔ سندے جانا، لوگ کہندے نیں، ایہناں دے پیر دا رنگ چڑھ گیا۔ اوئے اج دا مرید پیر دے رنگ چ آ سکدا اے؟ تے میرے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے پیر صاحب کسے معمولی پیر نوں تے فیر اپنا پیر نہیں نا مننا۔ پیر کیسے نیں، ذرا سندے جانا، اشارتاً میں بات نوں سمجھاواں، موضوع بڑا طویل اے، لیکن میری عادت نہیں کہ میں ولاویں چ پاواں، ساری بات سمجھاواں گا انشاءاللہ جنا ہو سکیا۔ اللہ دی عزت دی قسم اے، سنو لوگو، اللہ دے ولی اج وی نگاہ وی پاندے نیں، تقدیراں وی بدل دیندے نیں۔ بدلیاں نیں۔ اور زمانے قیامت تک میرے داتا حضور دا فیض جاری رہنا۔ ہاں، فیض، بلکہ عام سائل تے عام اے، حکومت وی میرے داتا صاحب دے گلے تے پل رہی۔ آ میڈیا کھولو نا، اوہ وی دسدے نیں، جنا داتا صاحب دے گلیاں چوں روپیہ نکلدا اے نا۔ اے اچی بولو خدا۔ لیکن سنو، میں بات سمجھانا چاہنا، آپ نے تلاشِ مرشد دے اندر نکلے، شام دے اندر چلے گئے۔ شام دے اندر جدوں گئے نیں، اور آپ دے مرشد گرامی دا نام کی اے؟ خواجہ خواجگان شیخ ابو الفضل ختلی۔ ایہہ آپ دے مرشد گرامی نیں، آپ دے پیر نیں، آپ دے پیر و مرشد نیں۔ سننا ذرا، آپ نال آپ دی ملاقات ہو گئی۔ آپ کی کر رہے نیں؟ اک غار اے جیہدا نام بیت الجن اے۔ آپ دے مرشد گرامی جدوں آپ پہلی دفعہ ملے نیں، اس غار دے اندر بہہ کے جناں نوں پڑھاندے۔ اور ہولی بولو، نظر نہ ہو جائے تہانوں۔ داتا صاحب دے مرشد تے سبحان اللہ ڈھلی نہیں پھبدی، اچی بولو سبحان۔ جیہڑا اج جنا اچی سبحان اللہ کہوے گا، اللہ دی قسم اے، اونا رنگ اوہنوں زیادہ لگے گا۔ کیونکہ اک دنیا دار دی گل سن کے تے اسی واہ واہ کرنے آں، ایہہ میرے مصطفیٰ دا شہزادہ اے۔ خاندان نبوت دا چشم و چراغ، حسنی حسینی سید زادہ۔ سنو، خیر، آپ نے بیعت فرما لئی، آپ دے پیر نوں آپ نال محبت ہو گئی، آپ نوں اپنے پیر و مرشد نال پیار ہو گیا۔ ایہہ محبتاں چلدیاں چلدیاں اس مقام تے اپڑ گئیاں، میرے داتا صاحب آپ توں جدا ہونا گوارا نہیں کردے، پیر صاحب وی آپ توں جدا ہونا گوارا نہیں کردے۔ مرشد دی اک کنڈیشن ہوئی، آپ توں جدا ہونا گوارا۔ اک دن بیٹھے ہوئے دیکھیا جے، آپ نے نا زندگی دیاں کنیاں راہواں بندے واسطے آسان فرما دتیاں۔ آخر آل کس دی اے، خاندان کس دا اے؟ سننا، اک دن آپ اپنے پیر و مرشد نوں وضو کروا رہے نیں۔ کی کروا رہے نیں؟ جیہڑے کردے ہو بولو۔ ہاں، کئی ہلے نہیں بولے، لگدا اے اس طرح ہی بیٹھے نیں آ کے، اچی بولو۔ ہاں، بولی جاؤ نا، تہانوں پتہ اے اسی ذرا الرٹ ہو کے بلوان والے آں۔ جیہڑے وضو کروانے، وضو کریں، اللہ 10 نیکیاں عطا فرما۔ سبحان اللہ دیاں نیکیاں وی بڑیاں اعلیٰ نیں۔ سننا، وضو کر، اس ویلے آ جناب ٹوٹیاں دا بندوبست نہیں سی ہوندا۔ اس ویلے کی سی؟ چشمیاں چوں پانی لیا جاندا سی، گھڑیاں چ، لوٹیاں دے اندر وضو کرایا جاندا سی۔ انج کر کے وضو والا برتن اے۔ اپنے پیر و مرشد جناب حضرت شیخ ابوالفضل ختلی سرکار نوں وضو کراندیاں میرے داتا صاحب دے دل چ خیال آیا۔ لوک کہندے نیں دل دیاں گلاں خدا جاندا اے۔ میں کہیا خدا ذاتی طور تے جاندا اے، خدا دی عطا نال محمد مصطفیٰ وی جاندا اے، ہر اللہ دا ولی وی جاندا اے۔ سننا، دل چ خیال آیا جدوں عزت ذلت اللہ دے ہتھ چ اے۔ ہولی بول۔ عزت ذلت خدا دے ہتھ چ اے، مقام ہر اللہ دے ہتھ چ اے، شان گھٹانی ودھانی اللہ دے ہتھ چ اے، غریبی امیری اللہ دے ہتھ چ اے، مرتبہ بلندی اللہ دے ہتھ چ اے، ڈگنٹی بلندی اللہ دے ہتھ چ اے۔ فیر آ جیہڑے اسی اللہ دے بندیاں دی سیوا کرنے آں، ایہہ کس معاملے چ جانی؟ اینا خیال آیا۔ آپ دے پیر و مرشد نے دیکھیا کہ وضو والا برتن داتا صاحب آپ دے ہتھاں تے ڈاہ رہے، نالے پانی آ رہیا اے۔ آپ نے ولایت دی نگاہ نال، ولایت دی نگاہ نال داتا صاحب دے دل دا خیال، دماغ دا خیال اپنی نگاہ ولایت نال جان لیا۔ وضو روک کے فرمایا، اے علی بن عثمان، جیہڑا توں سوچ رہیا ایں۔ مقام ولایت دی نگاہ نال، ایہہ ہن جنہاں دی لو لگی اوہ سمجھدے۔ میرے داتا صاحب جیہڑے نیں نا، انہاں دے مرشد گرامی دا ایہہ مقام اے۔ فرمایا اے، سن علی بن عثمان، توں وضو کروا رہیا ایں، مینوں تے ایہہ خیال پیا کرنا ایں، جے عزت ذلت رب دے ہتھ چ اے تے فیر اللہ والیاں نوں مٹھی چاپا کی اے، انہاں دی خدمت کی اے، وضو کرانا کی اے، نیا بسترا دینا کی اے، انہاں دے ہتھ چمنا کی نیں؟ آپ نے فرمایا، سن، میں قربان جاواں، پیر تے مرید دی شان سنو۔ گھر وی جاؤ گے، داتا صاحب دے دیوانے ہوندے نظر آؤ گے۔ آپ نے فرمایا، اے علی بن عثمان، توں ایہہ خیال کر رہیا ایں عزت ذلت اللہ دے ہتھ چ اے، فیر اللہ والیاں دی خدمت، وضو کرانا، ہتھ چمنا، تابعداری کرنا کس مقام تے لے کے جائے گا؟ آپ نے فرمایا، مینوں عرشاں والے خدا دی قسم اے، اے علی بن عثمان، جدوں اللہ تعالیٰ نے اوہ کسے بندے نوں خاص مرتبہ دینا ہوندا اے، اللہ اپنے خاص بندے دی خدمت تے اوہنوں لا دیندا۔ انج مرتبے نہیں لبھدے۔ توں کہویں میں پیر صاحب نوں ملاں وی نہ تے گھر پیا رہواں، ہیں، بیڑے پار ہو جانا اے۔ انج نہیں ہوندا۔ ڈیوٹیاں دینیاں پیندیاں نیں، خدمتاں۔ جدوں اینی گل کیتی، آخر اگوں وی داتا صاحب، اگوں وی داتا صاحب سن نا۔ آپ نے جدوں ایہہ گل سنی، وضو کروایا، ہور قریب آ گئے۔ فیر میرے داتا حضور دے پیر و مرشد آپ اک دن داتا صاحب نوں سامنے بٹھایا اے۔ دمشق دیاں گلیاں، داتا صاحب دے پیر و مرشد نے نگاہ لاہور تے پائی۔ مینوں بھائی ڈاکٹر ساجد صاحب، بھائی عابد صاحب، پیر صاحب کہن لگے کہ کرامتاں داتا صاحب دیاں بڑیاں سنیاں نیں، تے شروع توں گل بنا کے انج داتا صاحب سنانا اے کہ پتہ چل جائے اسی داتا دے دیوانے آں۔ تے میں ہن داتا صاحب نوں لاہور لے کے آؤن لگا۔ اچی ذرا بولو، اچی بولو۔ آپ دا مزار تے لاہور اے پیر صاحب، فیضان آپ دا کتھے کتھے؟ فیضان آپ دا کتھے کتھے؟ ذرا توجہ کرنا۔ آپ دے پیر و مرشد نے کہیا، اے علی بن عثمان، میرا دل چاہندا اے لاہور چلا جا۔ میں قربان جاواں تہاڈی، سبحان اللہ۔ سوچ کے کہو سبحان اللہ۔ لاہور چلا جا۔ جس وقت آپ لاہور دے اندر تشریف لے آئے نیں، سننا ذرا، جدوں آپ لاہور تشریف لے آئے نیں، ہن دمشق توں لاہور دا سفر مہینیاں دا تے سالاں دا اے۔ سارے مؤرخین جنہاں جنہاں نے آپ دی سوانح حیات تے نذرانہ عقیدت پیش کیتا، میں سب دیاں کتاباں پڑھیاں، کھنگالیاں۔ میں کہیا میں ویکھاں داتا صاحب کنی دیر چ آئے نیں، اوہ کنیاں سالاں تے مہینیاں چ آئے نیں۔ ہر اک مؤرخین لکھن والے نے لکھیا اے، ایہہ داتا صاحب دے سفر نوں یا خدا جاندا اے یا محمد مصطفیٰ ہی جاندا اے۔ یا محمد مصطفیٰ جاندا اے۔ اس ویلے پیدل سفر ہوندا سی، یا گھوڑیاں تے، یا ڈاچیاں تے، یا اونٹنیاں تے۔ لیکن میرے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آئے نیں، میرا وجدان ایہہ کہندا اے، عقیدہ ایہہ کہندا اے، پیر و مرشد دا کرم ہویا، نگاہ پا دتی، دمشق توں لاہور آ گئے۔ جدوں آئے تے اس ویلے لاہور دے دروازے ہویا کردے سن، دربان نے دروازہ بند کیتا۔ سردیاں دیاں راتاں، سننا ذرا، بڑا دل تڑپ جائے گا، مچل جائے گا۔ آپ نے آ کے دربان دی کنڈی کنڈی کھڑکائی۔ چوکیدار کہندا، لاہور دا دروازہ بند ہو گیا اے، دروازہ نہیں کھلنا، تسی کون ہو؟ آپ چاہندے تے کہندے، میں غوث قطب ابدال ہاں، میں مجدد تے مدبر ہاں، میں محقق ہاں، میں آل رسول ہاں۔ لیکن آپ نے کی فرمایا؟ فرمایا، اے دربان، میں مسافر ہاں۔ پیر صاحب، ڈاکٹر صاحب، اج کل کانسٹیبل نوں فون آئے نا تے بندہ پچھے، توں کون ایں؟ کہندا، میں ڈی ایس پی بول رہیا۔ توجہ نہیں کیتی تسی۔ کوئی وچ بیٹھا تے مینوں کوئی، میں گل سچی کر رہیا۔ چپڑاسی نوں فون آئے تے پچھے، کون ایں؟ کہندا، میں وزیر اعلیٰ ہاؤس دا سیکرٹری بول رہیا واں۔ اوئے، ایتھے حالات بدلدا اے بندہ، لیکن میں قربان جاواں جنہاں دے ہتھ چ کائنات دیاں تقدیراں نیں۔ میرے داتا صاحب کہہ سکدے سی، میں داتا صاحب ہاں، میں علی ہجویری ہاں، میں غوث قطب ابدال ہاں، میں خون رسول تے خاندان نبوت دا چشم و چراغ ہاں۔ آپ نے فرمایا، میں مسافر ہاں، میں مسافر ہاں۔ اینے اگوں کسے نوں پتہ نہیں سی۔ کہن لگا، ٹھیک ہے دربان، میں اپنے گورنر دے حکم دی تعمیل کردا، دروازہ نہیں کھولاں گا۔ آپ نے فرمایا، توں جیہدا نوکر ایں، اوہدا حکم توں پورا کر، جیہدا میں نوکر ہاں، اوہدا میں پورا کرنا۔ میرے داتا صاحب نے مصلیٰ وچھایا، ساری رات نفل پڑھدے رہے۔ جدوں صبح دا دروازہ کھولیا دربان نے، چہرے دے نور دیاں شعاواں اس دربان دیاں اکھاں تے پئیاں، تڑپ گیا، آپ دے قدمیں لگ گیا۔ کہن لگا، تیرے جیہا سوہنا ویکھیا نہیں، دس دے توں کون ایں؟ فرمایا، میں تینوں دسن نہیں آیا، میں اینا ہی میرا تعارف اے، میں مسافر ہاں، میں مسافر ہاں۔ خیر بہرحال، اللہ تعالیٰ دا کرم ہویا ایسا، میرے داتا حضور رحمت اللہ تعالیٰ علیہ ساری رات اللہ دا ذکر کیتا، ساری رات اللہ نوں منایا، کیونکہ قرآن وی اعلان کردا اے، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا ہونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ فیصل آباد والے اچی بولو، سبحان اللہ۔ فرمایا، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ نے فرمایا، میرے بندیاں دیاں نشانیاں ایہہ نیں، جیہڑے میرے بندے نیں انہاں دیاں نشانیاں ایہہ نیں، انہاں دی ٹور دسدی اے، انہاں دی چال دسدی اے، انہاں دی حال دسدا اے۔ ایہہ دنیا دار دے بندے نہیں، ایہہ رحمان دے بندے نیں۔ اور جدوں انہاں نوں جاہل ملدے نیں، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ ایہہ سلام کردے نیں تے نکل جاندے نیں۔ اپنا تعارف انج کراندے نیں، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ ایہہ اپنا تعارف سجدے دی شکل چ کراندے نیں۔ ایہہ اپنا تعارف قیام دی شکل چ کراندے نیں، ایہہ اپنا تعارف رکوع دی شکل چ کراندے نیں، یا انج کراندے نیں جیہڑی میں سورت رعد دی آیت پڑھی، الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ۔ ایہہ اللہ دے ولیاں دا تعارف سندے جاؤ۔ فرمایا، ألا بذکر اللہ تطمئن القلوب۔ اک چیز تے میں نوٹ کیتی اے، فیصل آباد والے قرآن دے دیوانے نیں، محمد دی آل دے دیوانے نیں۔ سندے جانا، میرے داتا حضور نے اپنا تعارف رکوع وچ کرایا، سجدے چ کرایا۔ آپ دے دادے دا تعارف، مولا علی پاک دا وی قرآن کہندا اے، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ میرے نبی پاک دی بارگاہ چ بہن والے صحابہ کہندے نیں، جدوں علی نوں لبھنا ہوندا سی، علی یا سجدے چ دسدا سی یا رکوع چ دسدا سی۔ علی دا پوترا اس قیام تے رکوع وچ نظر آؤن والا۔ جدوں آپ داتا صاحب آئے نیں، اللہ دا ذکر شروع کیتا، اللہ اللہ دیاں ضرباں لائیاں، اللہ ہو دی ضرب اینا کم کر گئی، اینا کم کر گئی۔ سنو فیصل آباد والیو، جدوں میرے داتا صاحب جا کے بیٹھے، سب توں پہلے میرے داتا صاحب نے مسجد بنائی۔ کیتا تاں بڑا کجھ سی ڈاکٹر صاحب، پیر صاحب۔ لیکن میں دساں، سب توں پہلے اللہ والا اپنی کوٹھی نہیں بناندا۔ ایہہ نہیں کہندا میرا کنال ہاؤس دے اندر کوٹھی اے، ایہہ نہیں کہندا میں ڈی ایچ اے دے اندر بنگلہ بنایا اے، ایہہ نہیں کہندا میں جناب عالی فلاں جگہ تے انے پٹرول پمپ بنا دتے نیں۔ اللہ والا کی کردا اے؟ آپ نے مسجد بنائی۔ جدوں مسجد بنائی نا، آپ سوہنے بڑے سن۔ اک مینوں شعر یاد آ رہیا، میں اگے جا کے پڑھاں گا، اچی بولو سبحان۔ آپ سوہنے بڑے سن۔ اس ویلے جیہڑے انگریز دے پٹھو مولوی، اج وی حکومت دے روپیاں تے پلن والے مولوی غلط فتوے دیندے نیں۔ ایہہ کہندے نیں جی کی کریے، اسی مجبور ہاں اسمبلی دے ہتھوں۔ اوئے میں کہیا اسمبلی ہتھوں مجبور ہون والیا، مجبور ہونا ای تے قرآن دے ہتھوں ہو یا محمد دے فرمان دے ہتھوں، فیر تیری زندگی دا مل وی پے جائے گا۔ اگر توں کہویں میں جمہوریت دے نال ہاں، میں کی کراں، میں عہدہ سنبھالنا اے، اوئے فیر عزتاں نہیں ملدیاں، فیر مرے گا رنگ بدل جان گے۔ آ میرے داتا صاحب تے میرے خواجہ اجمیری تے اعلیٰ حضرت شیر ربانی تے کوٹلہ شریف والے جدوں دنیا توں گئے نیں، اوئے میتاں ویکھ کے لکھاں کافر ای کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نیں۔ میتاں ویکھ کے لکھاں کافر ای کلمہ پڑھ کے، تقدیراں من سنو، آپ نے مسجد بنائی۔ اس ویلے جیہڑے انگریز دے ملاں پٹھو پلن والے، انہاں نے کہہ دتا، اوئے جیہڑے نوجوان سید نیں، مسجد دا قبلہ ای ٹھیک نہیں، ایہدی سمت ای ٹھیک نہیں۔ دیوانیاں نے داتا صاحب نوں دسیا، جتنیاں کتاباں نیں داتا صاحب دی شان چ، جنے جنے وی لکھیا اے، انہاں نے مغرب دی نماز لکھی اے۔ میرے داتا صاحب نے فرمایا، اوئے تسی قبلے دی سمت نوں ٹیڑھا کہندے ہو، آؤ اج میں دساں گا، اوئے قبلے دی سمت ٹیڑھی اے یا درست اے۔ انہاں نے سارے لوگاں نوں کہہ دتا، انہیں مسجد بنائی اے، نماز نہیں ہوندی۔ آپ نے اعلان کیتا، فرمایا، لوگو، اک واری میرے کہن تے میرے پچھے نماز پڑھ لو، فیصلے ہو جان گے، قبلہ ٹیڑھا اے یا درست اے۔ نماز پڑھ کے ویکھ لو، فیر انہاں دی قسمت ویکھو، نماز وی داتا صاحب پچھے اے۔ یار، جنا میں ٹل لایا، اینا تے لا نا۔ داتا صاحب اج ٹل لگنا اے، کیونکہ میری زندگی وی داتا صاحب نے بدلی۔ میرے نال دے بیلی سمندری توں نا تن چار جیویں دوست آؤندے رہے، اوہ مینوں کہندے نیں کہ تہاڈی تقریر نیٹ تے سنی نا، میں سننی کیسے ہوا، اوہدے تسی داتا صاحب سناندے او، ایتھے تسی نہیں سنایا۔ میں کہیا میری مسجد دی جیہڑی کمیٹی اے نا، انہاں نے جدوں داتا صاحب دا موضوع دینا، انشاءاللہ میں سناواں گا تے فیر ٹھنڈ پا دیاں گا میں۔ کیونکہ میری عادت اے، جو موضوع ہوندا اے میں اوہدے مطابق گفتگو کرنا، کیونکہ سنن والے نوں پتہ لگے نا۔ آپ نے جدوں اعلان کیتا، لو جی مولوی وی آ گئے۔ اس ویلے دے ایسے ایسے مولوی جیہڑے انگریز دے روپیے تے پلن والے پہلی صف چ کھڑے ہو گئے۔ انہاں دے چیلے چمچے کڑچھے وی نال نیں۔ پہلی صف چ کھڑے، کہن لگے، اسی دساں گے قبلہ ٹیڑھا اے۔ جدوں پہلی نماز the time ہو گیا، میرے داتا صاحب نے خود جماعت کرائی، اللہ اکبر۔ جدوں سلام پھیریا، انج کر کے آپ نے محراب ولے اشارہ فرمایا، ہتھ دا اشارہ۔ توجہ کرنا، میں لاہور چوں مدینے لے کے جانا چاہنا۔ انج اشارہ ہتھ دا کیتا، فرمایا، کون کہندا اے اوئے قبلہ ٹیڑھا اے؟ آپ نے ہتھ کیتا، اللہ نے پردے ہٹا کے ایہہ زمین لاہور دی کعبۃ اللہ دیاں زیارتاں کرا چھڈیاں۔ جس وقت آپ نے اشارہ کیتا، کہیا نہیں، ترلا منت نہیں کیتا۔ سننا، ہر اک دا انداز اپنا اے، کیونکہ مینوں رنگ ای میرے داتا نے لایا اے۔ اس واسطے میں کہنا واں، گلی گلی، محلے محلے، تحصیل تحصیل تے قریہ قریہ، ضلع ضلع تے بستی بستی اندر لوگو، نگاہِ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہِ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی۔ ایہہ شہر کوئی عام نہیں، روپیے لے کے شاعری کرن والا نہیں۔ ایہہ شاعرِ مشرق قلندر لاہوری اے۔ میں جس مسلک چوں آں، ایہدے شعر بڑے پڑھدا سی میں اودھر۔ میں آکھیا، اوہ پڑھدے او، ایہہ وی پڑھیا کرو۔ نگاہِ، ویکھیا جے جنہاں نوں آؤندا اے، نگاہِ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں۔ یا اللہ، جیہڑے پڑھدے پئے نیں، تقدیراں بدلیاں جان، ایہہ نبی پاک دے دیوانے ہو کے دنیا توں جان۔ اللہ نے کیسا کرم فرمایا، اوئے میرے داتا نے اشارہ فرمایا، اللہ نے پردے ہٹا دتے۔ اور میرے داتا صاحب محراب ولے نہیں ویکھ رہے، آپ دا دھیان قوم ولے وے۔ انج انگلی کیتی، کون کہندا اے قبلہ ٹیڑھا اے؟ جیہڑے کہندے سن، میرے داتا دے قدمیں لگ گئے، کہن لگے، حضور بس کر دیو۔ اوئے پتہ لگ گیا قبلہ ٹھیک اے، ساڈیاں عقلاں ڈنگیاں ہو گئیاں۔ تہاڈا قبلہ ٹھیک اے، آپ محراب ولے نہیں ویکھ رہے، تسی میرے ولے نہیں ویکھ رہے۔ جنہاں دے جذبات نیں، اللہ انہاں نوں داتا صاحب دی زیارت نصیب فرما دے۔ لوگو سنو ذرا، جس وقت قبلہ، انہاں لوگاں نے کہیا، میرے داتا دے اشارے نال پردے ہٹ گئے۔ اسے طرح صحیح بخاری اے، میرے نبی نے اشارہ فرمایا، آسماناں توں نازل ہون والی بارش، جدھر جدھر میرے نبی دی انگلی جا رہی اے، اودھر اودھر رخ کر رہی اے۔ میرے نبی نے اشارہ فرمایا تے درخت چل کے آیا۔ امام شافعی لکھدے نیں، میرے نبی دے اشارے تے اوئے درخت اک پاسے، سورج وی واپس آیا، چن دے دو ٹکڑے وی ہو گئے۔ اور وڈی بات، میرے نبی نے اشارہ فرمایا نا جدوں احد پہاڑ نوں، اوئے جیہدے اشارے پہاڑ بے جان سمجھدا اے، اوہدے اشارے محمد دا غلام کیویں سمجھدا اے؟ حضور سرکار دو عالم دے اشارات، اوہ موضوع الگ اے، ہویا کدی مقام مصطفیٰ تے فیر میں حضور دے اشارے تے گل کراں گا۔ لیکن سنو، داتا حضور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی اولاد وچوں نیں، خاندان نبوت وچوں نیں، میرے نبی دے نور دے اشارے دی ایہہ طاقت اے، اللہ پردے ہٹا کے۔ لاہور دے اندر میرے داتا صاحب دی مسجد وچ، کسے بے ایمان دی مسجد وچ نہیں، کسے دنیا دار دے بنائے ہوئے روپیاں دی مسجد قبلے نظر، او کعبے نظر نہیں آؤندے۔ اوئے کعبے نظر آؤندے نیں تے داتا علی ہجویری دی حلال دی کمائی تے بنن والی مسجد وچ نظر آؤندے نیں۔ انج تقدیراں بدلیاں جاندیاں نیں۔ ایہہ جیہڑے رو رہے نیں نا، انشاءاللہ داتا صاحب بڑا نوازن گے۔ لیکن سندے جاؤ، اگلی بات جیہڑی میں سنانا چاہنا واں، میرے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ مسجد توں بعد والا منظر کیسا ہو گیا۔ اج لوگ داتا حضور دی شان دے اندر گستاخیاں کردے نیں۔ اوئے اللہ دی قسم چک کے کہہ رہیا واں، میرے داتا دی شان نوں فرق نہیں پیندا، ایندا بیڑا غرق ہو جاندا۔ میں ابھی سمجھا، پیر صاحب توجہ کرنی۔ داتا صاحب، لوگاں نے اس ناں نوں ہی کہہ دتا، تسی داتا کہندے ہو، داتا کہہ کے تسی مشرک ہو گئے۔ کیوں مشرک ہو گئے؟ ہن انے جاہل نیں، کنے بندے تسی بیٹھے ہو؟ داتا عربی دے اندر، عربی دا لفظ نہیں، نہ داتا قرآن چ آیا اے، نہ داتا حدیث مصطفیٰ چ آیا اے۔ ضعیف توں ضعیف روایت دے اندر داتا نہیں آیا، کیونکہ داتا لفظ فارسی دا اے۔ اور بعض نے لکھیا، میں کھنگالیا لفظ داتا تے مطالعہ، بعض نے لکھیا ایہہ لفظ ہندی دا اے، عربی دا کوئی وی نہیں مندا۔ تے کہندا جی داتا دا معنی اے دینے والا، تے اللہ دیندا اے۔ جن نے داتا کہہ دتا، اوہ مشرک ہو گیا۔ ہن میں تہانوں پچھنا، تہاڈے چوں کیہڑے بندے نیں جنہاں نے اپنی اولاد، پتر دا ناں علی رکھیا؟ ہتھ کھڑے کر دیو، شرمندگی والی گل نہیں۔ میں کوئی سیاسی الیکشن واسطے نہیں ہتھ اٹھا رہیا، میں داتا صاحب دی نگاہِ کرم واسطے ہتھ اٹھا رہیا۔ ہتھ کھڑے کرو جنہاں نے اپنے پتر دا ناں علی رکھیا۔ چلو پوترے دا ناں، نواسے دا ناں علی رکھیا ہو۔ کنے بندے؟ سننا ذرا، لفظ علی، اسی اپنی اولاد دا ناں رکھنے آں، تے لفظ علی اللہ دا وی ناں ہے۔ جنہاں نوں آیت الکرسی آندی، ہتھ کھڑے کرو۔ چل رہن دے، نہ کرو، رہن دے۔ کہ جنہاں نوں آیت الکرسی آندی ہے، آیت الکرسی دے آخری لفظ نیں، وہو العلی، بولو۔ وہو العلی العظیم۔ قرآن کہندا ہے کہ علی اللہ دا، ہیں؟ میں اچا سننا واں ایہہ لفظ علی۔ جیہڑے نہیں بولدے، میں انہاں واسطے دعا ہی کراں گا، اللہ انہاں نوں بولن دی۔ ایہہ مسئلہ سمجھ جائے گا، تہاڈیاں نسلاں انج تر جان گیاں اور بابرکت ہو جان گیاں۔ میں سُر وی اس واسطے توڑ کے بات نوں سمجھانا چاہنا، کیونکہ پڑ پلے بات پے جائے، ایہہ مسئلہ تینوں مولوی صاحب کولوں پچھنا نہ پوے، داتا دا ملنگ بن کے آپے ہی حل کر دیویں توں، ہیں۔ علی۔ ہن کوئی بندہ تینوں آ کے کہوے، توں علی پتر دا ناں رکھ دتا، توں مشرک ہو گیا۔ توں، بندیاں کہنا ہے نا، کہن والے جنہاں نے میرے داتا نوں، ایہہ کہوے تینوں، کہن لوکاں دا، اوہ جیہڑے داتا دا ہی ہے نا کہ دین والا، ہور داتا دا کی معنی؟ جی داتا دین والا ہے تے اللہ وی دین والا ہے۔ ہن پیو وی پتر نوں دیندا ہے، مالک نوکر نوں دیندا ہے، دکان والا اپنے ملازم نوں دیندا ہے، جے دین والی۔ لیکن سنو، میں تے قرآن دی بات کر رہیا نا۔ اگر کوئی تینوں کہوے توں علی ناں رکھ کے مشرک ہو گیا ہیں، تینوں اوہ چنگا لگے گا یا بھیڑا لگے گا؟ ہاں، بڑے بولے ہو، شکر ہے تہانوں سمجھ تے آ گئی۔ مینوں پتہ سی آ جانی ہے سمجھ، سوکھی کر کے میں مثال دے رہیا۔ تینوں اوہ بڑا بھیڑا لگے گا۔ کس گل توں؟ اوہ کہہ رہیا کہ اللہ دا ناں داتا ہے، اللہ دا ناں علی ہے، توں اپنے پتر دا وی ناں علی رکھیا، توں مشرک۔ معنی تے ہی لیندے نیں نا، تینوں اوہ بھیڑا لگے گا، بات تینوں سمجھ آ جائے گی۔ اوئے اللہ علی ہور ہے تے میرا پتر علی ہور، توں معنی دین والا ہی رکھ کے مشرک کہہ رہیا ہیں۔ انہاں داتا دے غلاماں نوں شرم تے حیا کر۔ نہ داتا عربی زبان دا لفظ ہے، نہ داتا قرآن چ آیا، نہ داتا محمد دی حدیث چ آیا۔ میرا چیلنج ہے، جنی دیر تک میں ایتھے جمعہ پڑھا رہیا واں، کوئی بندہ، کوئی وی مکاتب فکر والا مینوں عربی زبان چوں داتا وکھا دیوے، میں اوندا غلام بن جاواں گا۔ پر نہیں، قیامت دا سورج تے طلوع ہو سکدا ہے، ایہہ داتا عربی وچوں نہیں وکھا سکدا۔ اگر وکھائے گا تے میں اگلے جمعے نوں آ جاں گا، مینوں دس دیوے، میں غلام بن جاں گا۔ او میرے بھائیو، علی پتر دا ناں رکھیاں بندہ مشرک نہیں ہو سکدا، تے فیر داتا صاحب نوں داتا کہن والا مشرک کیویں ہو سکدا ہے؟ سمجھ آ گئی تہانوں؟ داتا، صرف داتا کہن نال۔ دیکھو، میرے نبی پاک نے کافراں نوں مسلمان کیتا، داتا صاحب نے کافراں نوں مسلمان کیتا۔ تے کوئی بندہ مسلماناں نوں کہوے ایہہ مشرک نیں، تے توں فیر وی جپھیاں پاویں، توں فیر وی رشتے دیویں تے لویں، فیر میں تاں تینوں کچھ نہیں کہاں گا، میں تے بات سمجھا دتی ہے۔ اوئے اینا یاد رکھ لا، جیہڑا تیرے داتا نوں مندا نہیں۔ سناؤ، میں داتا صاحب دی بات، اک مینوں فون آیا سی فیصل آباد توں، ٹائم واسطے انہاں کہیا کنے پیسے لو گے؟ او سنو، مینوں اس ویلے سب توں زیادہ محبت والے پیارے تسی لگدے ہو۔ اپنی تعریف تے تے سبحان اللہ کہو نا، کیونکہ میں جمعہ ایتھے پڑھانا، تسی میرے جمعے تے آندے ہو، سندے ہو۔ تہاڈے واسطے بھائی ڈاکٹر ساجد صاحب نے، بھائی عابد صاحب نے، پیر صاحب نے، میں تہاڈے نال کوئی میں فیس دا مطالبہ نہیں کردا۔ جن نے بلانا انشاءاللہ بلاوے، میں پیسے نہیں منگدا، نہ مینوں ضرورت ہے۔ میرے داتا نے مینوں بڑا رنگ لایا ہویا ہے۔ اور میں چاہنا کہ جمعے چ تے گھنٹہ ہوندا، محدود ہونا واں میں تے تسی، تے میدان چ گل ہووے تے ذکر کرن دا مزہ وی بندے نوں آوندا ہے، سنان دا وی آوندا ہے۔ جو وی داتا صاحب دا لنگر ہوئے گا، کوئی نہیں۔ اور دوسری گل ایہہ وے، انشاءاللہ تسی، میں آواں گا محفلاں تے میرا تہاڈا تعارف ہوئے گا نا۔ ہن مینوں صرف تناں بندیاں دا تعارف ہے، پیر صاحب دا، بھائی عابد صاحب دا، بھائی ساجد صاحب دا۔ باقی انشاءاللہ میں دساں نا لاہور جا کے کہ لاہور دے اندر وی داتا دا ذکر کیتا ہے، فیصل آباد دے اندر وی داتا دے دیوانیاں چ ذکر کیتا ہے۔ لاہور دا ذوق اپنی جگہ تے وے، لیکن فیصل آباد دا ذوق۔ اچی بولو، اپنی جگہ تے وے۔ انشاءاللہ مینوں اللہ نے تہانوں ملا دتا ہے تے کوئی میرا مطالبہ فیس دا نہیں ہوئے گا۔ میں تے ایہہ چاہنا کہ گلی گلی وچ سرکار مدینہ دی روحانیت اینی آ جائے کہ ساڈے بچے وی باہر نکلن، ویکھ کے لوگ ایہہ کہن، ایہہ کسے فاسق دا پتر نہیں جا رہیا، نبی دے عاشق دا پتر جا رہیا ہے۔ لیکن سنو، میں جیہڑی بات آخر تے رکھی، سننا۔ داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جنہاں نوں فیض دتا ہے، انہاں وچوں نام نامی، اسم گرامی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، بابا فرید الدین گنج شکر دے داتا مرشد نیں، آپ دے مرید نیں قطب الدین سرکار، قطب الدین سرکار دے مرید نیں بابا فرید۔ آؤ انہاں نوں پچھ لئیے، داتا صاحب کی دیندے نیں؟ انشاءاللہ، ایہہ جیہڑی گل ہے نا، انشاءاللہ سمجھ لئی تے انشاءاللہ تعالیٰ کدی بندہ گمراہ نہیں ہوئے، نسلاں تک تر جان گیاں۔ مینوں اک بندہ کہن لگا، توں پڑھیا لکھیا ہو کے سنی ہویا ایں، کنے تینوں سنی کیتا ہے؟ میں آکھیا، مینوں داتا صاحب نے کیتا ہے۔ کہندا، اوہ ہو ہو، درباراں قبراں والے تے سندے ہی نہیں۔ میں آکھیا، بدبختا، توں کہنا نہیں سندے، تے آ ذرا سلطان باہو نوں پچھ لئیے، قبراں والے سندے نیں کہ نہیں؟ اچھا، تسی انج نا تے میں 5 منٹ پہلے بس کر دینی۔ اک 10 تے نہیں، اک 5 تے میں بس کر دیاں گا۔ 2:05 تے میں بس کر دینی۔ جے تسی ڈھلے رہے، ڈھل والی گل نہیں، اچی بولو سبحان اللہ۔ ہن تے داتا صاحب دا اصل فیض دسن لگا، جیہڑا مینوں ملیا، انشاءاللہ میں خالی تہانوں نہیں جان دینا۔ داتا دے رنگ چ رنگا کے جانا چاہنا واں میں وی، تسی ڈبل کرم ہو جائے گا۔ اوئے سنو، سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ، آپ اللہ دے ولی نیں۔ کیسے ولی نیں کہ جنہاں دا کڑتا حکیم کافر صدیق صاحب، جنہاں دے کڑتیاں چ رب نے اینیاں رحمتاں تے برکتاں رکھیاں نیں، انہاں دے جسم دا حال کی ہوئے گا؟ اس واسطے اسی کہنے آں، یہ شان ہے خدمت گاروں کی، سرکار کا عالم، بولو سارے، سرکار کا عالم کیا ہوگا۔ حضور داتا صاحب تے وراء الورا نیں۔ سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ کول اک بندہ آ گیا، آ کے پچھدا اے، حضور میں بڑا کنفیوز ہاں اک سوال دے اندر۔ آپ نے فرمایا، پچھ نا۔ کہن لگا، مینوں ایہہ دسو، ولی، ولی کنوں کہندے نیں؟ آپ نے فرمایا، میری نظر چ ولی اوہ ہوندا اے جیہڑا دنیا تے زندہ ہووے فیر وی ولی ہووے، قبر چ چلا جائے فیر وی ولی ہووے۔ اج گمراہ لوک ایہی کہندے نیں، قبر چ چلا گیا ولی، ایہہ تے مر گیا، مٹی ہو گیا۔ محدثین مؤرخین لکھدے نیں، بندہ زندہ ہووے۔ جی ٹھیک ہے۔ ایہی لوک کہندے نیں جی ایہہ فوت ہو گیا، ہن کی دے گا؟ محدثین فرماندے نیں، زندہ ہووے نا رب دا ولی تے اک گنا دیندا ہے، فوت ہو جائے، قبر چلا جائے تے 10 گنا دیندا ہے، یعنی کہ نو گنا اضافہ۔ ہاں ہاں، پیر صاحب دی نمائندگی کر رہے ہیں، 70 گنا وی ہوندا ہے، مؤرخین لکھیا ہے۔ لیکن سنو، جیہڑا بندہ دنیا تے ہووے زندہ اک گنا دیوے، ولی قبر چلا جائے 10 گنا دیوے۔ ہن میں اوہ وی دسن لگا، 10 گنا میں سمجھانا چاہنا، لیکن سن لو، ماشاءاللہ مینوں نا، میں تہاڈے چ اک ذوق دیکھیا ہے۔ میں اک واری کہنا واں، مسجد دا بل آیا ہویا ہے تے دل کھول کے دینا، ایسی ایسی خدمت کرو کہ دوبارہ کہنا نہ پوے۔ تے میں ہن ایتھے 10 منٹ تے لاؤ نہیں، صرف میں اینا کہہ دیاں گا، اللہ دی قسم، جیہدے تے اللہ راضی ہوندا ہے، اپنے گھر دیاں خدمتاں اوہدے کول لے لیندا ہے۔ جیہدے تے خدا راضی نہیں نا ہوندا، اوہ مسجد چ آیا وی نہیں دیندا تے خالی چلا جاندا ہے۔ تے باہر 1 منٹ چ ساڈی مہم پے جائے تے کئی لکھاں اسی کر دینے آں۔ ایہہ ہزاراں دی تعداد چ بل ہونا ہے، پر انج دا دیو کہ اج داتا صاحب دے صدقے جنا کوئی زیادہ دیندا ہے، میں دعا منگنا منبر تے بہہ کے، میرا داتا اوہناں اوہنوں سخی فرما دے گا۔ ہن بات سناواں میں پیر صاحب، توجہ کرنی۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ دی اینڈ تے کراں گا، پہلے سنو، آپ دی بات اینڈ تے سنانا میں۔ سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، میرے نزدیک ولی ولی ہے، قبر چلا جائے فیر وی ولی، دنیا تے۔ آپ نے فقیری چ جواب وی دے دتا اور نکتہ وی سمجھا دتا، کیونکہ فقیر دا جملہ 100 کتاب پڑھ لے، اوئے او جملہ نہیں ملے گا، اللہ والے دی زبان چوں مل جائے گا۔ آپ کی فرماندے نیں اپنی لین چ، اپنے عشق چ، آپ فرماندے نیں، مینوں پچھن والیا سن، اساں مرید انہاں ابرجلاں دی جیویں، ہو۔ آپ نے جواب دتا، اساں مرید۔ ایہہ نہیں کہیا کہ میں مردیاں نوں نہیں مندا۔ اوئے عام مردہ خور اے جیہڑا محمد دے عشق چ مریا ہووے، فیر آل رسول تے خون رسول ہووے۔ آپ فرماندے نیں، اساں مرید انہاں دے باہو، قبر، قبر، قبرجلاں دی او جیویں، ہو۔ فرمایا، ولی اوہ اے جیہڑا قبر چ وی جائے تے فیض دیندا اے۔ ہن جدوں خواجہ معین الدین چشتی اجمیری اجمیر جا رہے سن، لاہوروں گزرے، آپ نوں اک نور دا منارہ نظر آیا۔ مڈھ توں بعد سمجھا رہیا واں، آپ اس نور دی شعاع تے لائٹ دا پچھا کردے کردے، نور دا پچھا کردے کردے میرے داتا اجمیری دی قبر۔ اوئے گج کے گیا، سبحان اللہ۔ ایہہ چیز تینوں پہلے کم دسی ہونی کسے نے۔ آپ نے نگاہ پائی ہو تے سارے دسدے نیں، لیکن نگاہ کامل کتھوں ہوئی، کمال رنگ کتھوں چڑھیا، اوہی دسنا چاہنا۔ فیصل آباد والیا، اپنی قسمت تے ناز کر، تینوں اللہ داتا صاحب دتا، بابا فرید الدین گنج شکر سرکار دتے۔ میں شرقپور شریف دا واں، میں اس شہر چ رہ کے اعلیٰ میاں شیر محمد دے دربار تے جو روحانیت دیکھی اے، جو فیض دیکھیا اے، ابتدا اندر میرے تے بڑیاں مشکلاں آئیاں۔ اک دن میں داتا حضور دی بارگاہ چوں ہو کے اعلیٰ میاں شیر محمد سرکار دی بارگاہ چ آیا، انج دعا کرنا پیا واں، دعا کر کے باہر نکلیاں، کم آپے ای سائیاں فرما دتے۔ ایہہ نیتاں نال ملدا اے، ارادیاں نال ملدا اے۔ آپ نور دا پچھا کردے کردے حضور داتا صاحب دی قبر تے آ گئے۔ کنے دن بیٹھے؟ گھنٹہ نہیں، 15 منٹ نہیں۔ اج توں دوروں دوروں سلام کر دے، اوہو جیہا فیض ملنا اے۔ اوئے خواجہ خواجگان معین الدین چشتی اجمیری 40 دن۔ کنے؟ کہ اسی 40 گھنٹے داتا صاحب نوں دینے آں؟ نہیں دیندے۔ 40 منٹ نہیں دیندے، 40 سیکنڈ we نہیں دیندے۔ کنے؟ کم بڑے نیں۔ تے جدوں توں داتا نوں انج دا مننا اے تے فیر داتا کیویں تینوں رنگ لینا اے؟ یار، توں فیصل آباد وچ بہہ کے وی داتا صاحب نوں پکار، میرے داتا اللہ دی عطا نال جاندے نیں۔ قرآن چوں، قرآن پڑھ کے میں جواب دینا چاہنا، کیونکہ قرآن دی مہر ایسی لاواں گا، انشاءاللہ تعالیٰ توں آپ ہی وڈا مفتی بن جائیں گا۔ قرآن دی مہر نوں کوئی رد کر سکدا اے؟ اچی بولو۔ آؤ میں قرآن چوں وکھانا واں، میرے داتا صاحب میرا تیرا ایہہ حال وی جاندے نیں۔ جے اخبار چ آوے تے فیر تے میں جھوٹا، انتظامیہ جھوٹی، مسلک سنی جھوٹا۔ جے قرآن چ آوے تے فیر تاں تینوں سچ مننا پینا اے نا۔ جے نہ سچ منیں گا تے اپنا بیڑا غرق کراویں گا۔ خواجہ معین الدین چشتی نے کیویں 90 لکھ نوں کلمہ پڑھایا، میں اوہی تے دسنا چاہنا۔ پڑھایا تے سب سندے او، سنو، اللہ دا قرآن اے، قرآن دا 11واں پارہ اے، سورت دا نام سورہ توبہ اے۔ ایہہ آیت میں پرانے انداز وچ پڑھنا چاہنا واں۔ ایہہ ویکھو، اللہ نے فرمایا، وقل اعملوا فسيرى الله عملكم۔ سمندری بھائی حافظ صاحب کہندے نیں، پرانی آواز وچ کدی کدی آیت پڑھ دیا کرو۔ جے تسی سبحان اللہ ڈھلی کہندے او، میں نہیں سناندا، میں اپنے انداز وچ پڑھنا۔ اچھا، سننا چاہندے او، سنو۔ ایہہ قرآن اے، سورہ توبہ اے، 11واں پارہ اے۔ اللہ پاک نے فرمایا، وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون۔ ماشاءاللہ، بڑے ساریاں دے چہریاں تے چمک ویکھی میں۔ ایندا مطلب اک ادھی آیت پڑھ لواں کراں۔ او بھائی، تہاڈی اجازت لینی ضرور، تہاڈے نال مینوں محبت ہو گئی اے نا۔ اچی بولو۔ بعض فیر کسے چوک جیاں گھر چ میلاد ہووے تے ٹائم کھلا ہوندا اے، لیکن میں ٹائم 2-4 منٹ ادھار لے کے دسنا چاہنا واں۔ اللہ دا قرآن اے، ترجمہ بھاویں انہاں دا پڑھ لیا جے، میں ادھر پڑھاندا رہیا واں۔ اللہ فرماندے نیں، وقل اعملوا، اے میرے محبوب جی، اعلان فرما دیو، جیہڑے تسی عمل کردے او، فسيرى الله ایہہ عمل اللہ ویکھدا اے یا اللہ توں کلا ای ویکھنا ایں؟ فرمایا، ورسولہ، میرا رسول وی ویکھدا اے یا اللہ تیرا رسول ای ویکھدا اے؟ فرمایا، والمؤمنون، کامل مومن۔ الف لام داخل اے، قاری صاحب جاندے نیں، گرامر دے اندر الف لام کدوں آؤندا اے؟ او جدوں شاناں ودھائیاں جان، عظمتاں دتیاں جان، عام تے نہیں، خاص تے بولیا جاندا اے۔ فرمایا، والمؤمنون، فرمایا، میں ویکھنا، میرا رسول ویکھدا اے، اوئے کامل مومن وی ویکھدا اے۔ میں پچھنا چاہنا واں، میرے داتا صاحب کامل ہن کہ نہیں؟ جاؤ، میرا چیلنج اے، کسے مکاتب فکر نوں پچھو، داتا صاحب کامل مومن ہن کہ نہیں؟ او جے ہن تے گج کے بول سبحان اللہ۔ داتا صاحب تے موضوع ای میرا اپنا، میرے داتا نے میرے تے کنے کنے کرم کیتے نیں۔ وقت ہوندا کھلے میدان چ میں بیان کردا۔ میری تقدیر میرے داتا نے بدلی، خواجہ معین الدین دی تقدیر میرے داتا نے بدلی، بابا فرید الدین دی تقدیر او میرے داتا نے پتہ کیویں بدلی۔ آپ اپنے دادا مرشد دے عمل زندگی تے کردے، جدوں لاہور آؤندے، بابا فرید الدین 2 میل پچھے جتی اتار دیندے، انج سانساں وچوں خوشبو لیندے۔ او آپ دے مرید کہندے، او بابا فرید الدین گنج شکر سرکار، تسی آپ بڑے کامل ہو۔ فرمایا، میرے دادا مرشد نے کہیا، اے ناقصاں را پیر کامل کاملاں را۔ بولو، ناقصاں را پیر کامل کاملاں را۔ ایہدا ترجمہ دسنا چاہنا، فیصل آباد والیو، ناقصاں را پیر کامل، ناقص آئے، داتا پیر کامل بنا دیندے نیں۔ اگر خواجہ معین الدین ورگا او پیر کامل آئے، کاملاں دا رہنما، اوئے کاملاں دا رہنما بنا دیندے۔ داتا صاحب توں فیض، ماشاءاللہ، میں سادے بندے دے وی چہرے تے چمک آ گئی۔ صاحب، دیکھو نا، قرآن دی گل کر رہے ہاں۔ ہاں۔ ایہہ ترجمہ جا کے پچھ لئیں ایہناں کولوں، 11واں پارہ ای، سورہ توبہ دوسرا رکوع اے۔ اوہنوں کہہ والمؤمنون توں مراد کی اے؟ اوہ دسے گا، لیکن خیر سن، میں اک دو منٹ چ بات مکمل کراں۔ حضور خواجہ معین الدین چشتی اجمیری 40 دن دا چلہ نکالیا۔ لوک کہندے نیں، اجمیر والے، اسی تہانوں اڈیکدے رہے، اوئے کتھے رہے ہو اینے دن؟ فرمایا، لاہور چ داتا دے قدماں چ رہیا واں۔ لوک کہندے نیں، کی لے کے آئے ہو؟ فرمایا، انج نہیں دساں گا۔ ہندوستان دا علاقہ اے، جتھے جتھے جیہدا تعلق والا اے، انگریز آ جائے، کافر آ جائے، ہندو آ جائے، سکھ آ جائے، برسر میدان چ دساں گا۔ او جدوں لکھاں دی تعداد دے اندر کافر وی آ گئے، وچ مسلمان وی نیں، میرے خواجہ معین الدین نے زبان نہیں ہلائی، انج کر کے نگاہ پائی اے۔ او جیہڑے کافر تے پیندی اے، تڑپدا جاندا اے، لا الہ دیاں صداواں لاندا۔ اللہ اکبر۔ تڑپدا جاندا اے تے نالے لا الہ دیاں، لا الہ دیاں صداواں لاندا جاندا اے۔ فرمایا، لوگو، پچھدے ہو کی ملیا اے؟ فرمایا، نگاہ وچ اینا کمال اے، زبان چ کنا اے۔ اس ویلے 90 لکھ میرے خواجہ معین الدین دی نظر تے کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ اور پتہ لگ گیا اے، بدبخت مولوی تینوں کافر تے مشرک بناندا اے۔ داتا صاحب ورگے عالم، اوئے کافراں نوں محمد دا غلام تے مسلمان بناندا۔ شعر مل کے پڑھ لو، بات ختم ہو گئی، اس واسطے کہنا پینا اے۔ نگاہِ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں۔ یا اللہ، جیہڑا ہتھ اٹھا کے پڑھدا اے، ایہدی نسل وی محمد عربی دی، اہل بیت دی غلام بن جائے۔ میں منبر تے بہہ کے چنگی دعا دیاں گا، کیونکہ میرے توں ودھ داتا صاحب کون بیان کر سکدا اے کہ داتا صاحب نے خود میری تقدیر بدلی۔ اس اس واسطے میں کہنا، گلی گلی، محلہ محلہ، قریہ قریہ تے بستی بستی، ضلع ضلع، تحصیل تحصیل، اے اعلان کردا جانا، نگاہِ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزار۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ ساؤنڈ والے دی عمر چ وی برکت پائے، کم چ وی پائے۔ طارق صاحب مووی بنا رہے نیں، اے جمعے نیٹ تے دوبارہ سنیا کرو، میں خود جا کے سننا واں، بڑا مزہ آوندا اے۔ خدا دی قسم اے، او جنہوں مزہ قرآن دیوے، محمد دا فرمان دیوے، اوہنوں ہور کی چاہیدا اے؟ کہنا پینا اے، نگاہِ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں۔ خواجہ معین الدین نے تے لکھاں دی بدل دتی، او بدلتی لاکھوں کی۔ تے میاں صاحب وی فرما گئے نیں، ولی اللہ دے۔ ادھارا پڑھن لگا پیر صاحب۔ ولی، ماشاءاللہ، تہاڈے ذوق نے مینوں کہیا اے، ورنہ میں بس کروں ساں۔ میاں صاحب فرما گئے، رومی کشمیر، ولی اللہ دے نظرِ کرم کر کے، او تقدیر بدل دیندے، لکھی ہوئی، لکھی ہوئی لوحِ محفوظ والی تحریر بدل دیندے۔ او لکھی ہوئی لوحِ محفوظ والی تحریر کیویں بدلدے نیں؟ 11واں پارہ سورہ توبہ۔ اللہ نے فرمایا، وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون۔ میرا دل کردا اج میں داتا صاحب دی شان وچ قرآن سنائی جاواں بس۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے۔ اگلا جمعہ کس موضوع تے؟ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان وچ ہے۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا۔